کیا خوب گل فرمائی. اللہ اکبر کبیرہ. علامہ اقبال بولے کیا فرماندے نے، مٹا دے اپنی ہستی کو اگر کچھ میں تبا چاہیے، مٹا دے اپنی ہستی کو اگر کچھ میں تبا چاہیے کہ دانا خاک میں مل کر گلو گلزار ہوتا ہے. اللہ اکبر کبیرہ. کسان بندے بیٹھے ہو، فصلاں تسی بھی لاندے ہو، دانا خاک دے اندر سٹیا جاندا ہے. پہلے زمین دے اندر دانا سٹیا جاندا ہے، پھر او دے تے ہلاں چلائیاں جاندیاں نے، پھر او دے تے پانی برسائے جاندے نے، پھر او دے تے پانی چلائے جاندے نے. پر ویلیا ایک وقت آیا جاندا ہے، او دانا جنوں زمین دے اندر رگڑیا جاندا ہے، ایک دن او دانا گلزار بن جاندا ہے. سمجھ آئی ہے اس گل؟ مٹا دیو اپنے آپ میں. اسی کی ویلیا سا بزرگاں کو سکھی کچھ نہیں. میاں محمد بخش صاحب فرماندے نے کہ مالک جدو حساب کرے گا نا تو ساڈے ورگے گناہگاراں دا کی بن سی. یعنی وہ اپنے آپ نو گناہگار سمجھ دے ہے تے بول کے لکھ کے بھی دنیا داراں نو دس گئے نہیں. میں محمد بخش تواڈے دنیا دار لوگاں دیاں نگاہاں دے اندر بڑا نیک ہاں، بڑا پاک ہاں. ہے بھی نہیں اس گل وچ کوئی شک نہیں. اللہ اکبر کبیرہ. تے آ بولے آ فرمان نے عدل کریں تے تھر تھرے کمبنے تے اچھیاں شاناں والے فضل کرے تے بخشے جاسن تے میں ورگے مکالے. آپ فرماندے نے